أن كل دابة كانت لقريش نتكت تلك الليلة وقالت حمل برسول الله ورب الكعبة وهو إمام آل الدنيا وسراج أهلها. پھر نوجوانوں آکھو سبحان اللہ. کملی والے دی اماں جان فرما دیا وہ فرمایا جس رات سونا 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 نور مبارک میرے رحم اقدس دے اندر آیا ہے وہ فرمایا اس رات قریش تے جانور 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 آئے جانور وفرت وحوش المشرق الى وحوش المغرب بالبشارات وكذلك آل البحار يبشر بعضهم ببعض. مشرق والے مغرب وال جاندے نے مغرب والے مشرق وال جاندے نے ایک دوجے نوں مبارکاں دیندے نے گلے ملدے پے نے او سن کے سنیو مچل جاؤ گے. اگر سونے نبی دے نور مبارک دی آمد تے جانور خوشیاں منا کے کی کہندے نے ایک دوجے نوں کہندے نے خوشیاں مناؤ اس سونے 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 نبی دا سونا نور مبارک آ گیا ہے جڑا صرف انساناں واسطے نہیں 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 بلکہ کل جہاناں دا بادشاہ بن کے آئے گا. اللہ تعالی مدینے لے جاوے ہاتھ چاہ کے زندہ باد. پھر کیوں نہ یا عربی سلطان آیا عربی ہتھن چاہ کے عربی سلطان آیا عربی سلطان آیا وہی اچیاں نیبیاں دے سونا فرق مٹانا اچھا کیا کو اچیاں نیبیاں دے سونا فرق. اللہ نور مبارک دی گل ہو رہی ہے سونا نور مبارک جدو رحم اقدس دے اندر آیا ماں پاک فرماندیاں پہلا مہینہ جناب آدم علیہ السلام کدی جناب شیس علیہ السلام کدی جناب ادریس علیہ السلام کدی جناب نوح علیہ السلام وہ نبی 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 واری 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 آکے مبارکاں دین دینے آمنا تنو مبارکاں یون تو سونے نبی دی ماں بنن والی ہے جڑا کل نبیاں دا تاجدار بن کے آوے گا. جڑا کل نبیاں دا تاجدار بن کے آوے گا. اما پاک فرما دیاں سونا میرے رحم اقدس دے اندر ہے میں مکے دیاں گلیاں وچوں گردنیاں تے گلیاں خوشبواں نال معطر و منبر ہو جاندیاں. آئے فرما دیاں ترو دیوانہ میں چوں آواز آن دیاں میرا گزر مکے دیاں پہاڑیاں کلون دائے پہاڑیاں بول دیاں پتھرہ میں چوں آواز آن دیاں سنیوں کی آواز آن دیاں اتھوں میں آواز آنے چاہی دیئے. آپ فرما دیاں پتھر بھی پڑھ دینے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. پاک فرمان دیاں مکے دیاں عورتاں کنویں تے پانی لین واسطے آندیاں تے رسی تے ڈول نال لے کے آندیاں پانی کڈن لئی جملے سن کے سنیو مچل جاؤ گے. فرمایا جدوں میری واری آندی ہے میں کنویں دے قریب